میرے کچھ ایسے غلام ہوں گے جنہوں نے پتہ نہیں ہوئے گا زندگی دے اندر رہ گئے انہاں کو کوئی غلطیاں ہو جان گیاں کوتاہیاں ہو جان گیاں میرے آقا نامدار مدینے دے تاجدار نے فرمایا زندگی دے اندر رہ گئے اور کچھ ایسے گناہ کر گئے انہوں نے خبر نہیں ہوئے گی اور رسول اللہ دے نال پیار فرمان والے توجہ فرما اس دنیا تو جان گے تے گناہگار ہوں گے قیامت والا دن ہوئے گا جس ویلے قبر دے اندر وہ بیٹھے ہوئے لیٹے ہوئے جڑے احباب ہوں گے رسول اللہ دے غلام ہوں گے فرمایا قیامت والے دن جس ویلے اٹھن گے میرے آقا نامدار نے فرمایا پھر اٹھن گے تے مسکران دے آن گے اور جڑا پاڑے فرمایا انیاں نیکیاں نہ دے نال ہوں گی اٹھن گیاں پوچھا جائے گا میرے آقا دے غلاموں کی وجہ ہے تساں کول انیاں نیکیاں کیویں آ گیاں تواڈے کول نیکیاں نہیں سن اللہ اکبر کبیرہ او آکھن گے او میرے دوستو میرے یارو اے میرا کمال نہیں اے تے میرے تے تواڈے مدینے تے تاجدار دی شریعت مصطفیٰ دا کمال اور آخو ذرا گاج بج کے سبحان اللہ اے میرے تے تواڈے مدینے دے تاجدار دی شریعت مصطفیٰ دا کمال ہے اور میں تانوں دسنا چاہنا کیڑا کمال ہے چودھری محمد رسالت آپ نے انہاں لوگاں دے نال یاری لائی ہے جڑے رسول اللہ دے بھی غلام نے رسول اللہ دے صحابہ دے بھی غلام نے تابعین دے بھی غلام نے تبع تابعین دے بھی غلام نے اصحاب رسول دے بھی غلام نے اولیاء اللہ دے بھی غلام نے انہاں غلاماں دی شان ہے اے جناب والا تسی بیٹھ کے سن رہے ہو اے رسول اللہ دے غلاماں دا غلام تواں حدیث رسول سنادا پیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ غوثیہ علماء اہل سنت علماء اہل سنت توجہ فرماؤ میرے تے تھوڑے مدینے دے تاجدار نے فرمایا قیامت والا دن ہوئے گا وہ لوگ کھڑے ہو رہے ہیں اللہ اکبر کبیرہ دنیا دے اندر آئے تے گناہاں دا پہاڑ سی تے جب دنیا تو جان گے میرا سونا رب العالمین حضور دی برکت نال شان دے نال انہاں دے تے کرم فرماوے گا او سجنوں راما صاحب آگے میں گل ختم کرنا ہوا کی مطلب توجہ فرماؤ اے کوئی زندگی نہیں زندگی تے ہوئے میرے پاک نبی نے فرمایا وہ زندگی کس کاری چل دے پھر دے میرے اللہ دے وحدہ اللہ شریک اللہ دا قرآن کو آوے فرمائے انسانوں نہیں ہوتا جڑا اللہ دی اور رسول دی مخالفت دے